سجنو تے مترو، جعفر ایکسپریس دا سانحہ ناقابل برداشت اے۔ غم دی خبر اوس ویلے آئی جد پنجابی کلچر دیہاڑ چند دناں دے فاصلے اتے ہے۔ اس حصے وچ اسی شہر لاہور سنے پورے پنجاب وچ وڈے اکٹھاں دا انتظام کیتا سی، جنہاں وچ ادب، رہتل، صحافت تے حیاتی دے دوجے کھیتراں نال جڑت رکھن والے سجناں تے متراں نے بھرویں رلت کرنی سی۔ میں اس غم دی گھڑی وچ اعلان کردا ہاں کہ پنجابی یونین نال جڑیاں سبھے تنظیماں اس سوگوار گھڑی وچ پنجابی کلچر دیہاڑ دے اکٹھ منسوخ کر دین۔ اس دن گل بات دے سیشن ضرور کیتے جاون، جنہاں دا مرکزی مدعا پنجابیاں دا قتل عام تے دھرتی دے مڈھلے مسئلے ہوون، پر کوئی اجیہا اکٹھ نہ کیتا جاوے جیہدے وچ ناچ گانا یا فیر کسے قسم دی خوشی دا اظہار ہووے۔ اسی حالت جنگ وچ ہاں۔ ایہہ ویلا دشمن نال لڑائی دا اے۔ گاون وجاون فیر ہوندا رہوے گا۔ فی الحال اسی اپنی فوجاں دے موڈھے نال موڈھا لا کے کھلوتے ہاں۔